قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمینہ۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمینہ۔ او قرآن دا پاک اللہ کتاب دے، قرآن دا پاک اللہ کتاب دے، وڑا گلنا عظمت دی، عمل کون کی جنت دی، دا پاک نبی تی قربان شوی وغاہنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔ او قرآن نازل پا مصطفیٰ دے، قرآن نازل پا مصطفیٰ دے، نو احکامات نورانی دی، نو عملیات رحمت دی، غار حرا کے پہ نازل شو آیاتنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔ او قرآن دا ہر مرض شفا دا، قرآن دا ہر مرض شفا دا، دا بیمار کو ظاہر دی، دا بیمار کو باطن دی، قرآن را واخل پکشتا دے علاجنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔ او دسون صلاة و دزکاة، دسون صلاة و دزکاة، تولی خبری قیمت دی، لستل یہ ضرور دی، کڑا پابندی چی رب درکر عزتنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔ حور علمان و جنتونا، حور علمان و جنتونا، زیری شوی حقیق دی، راغل تال درب دی، ستادرات لو پتماکری انتظارنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔ او یوسلو سوال سورتونا، یوسلو سوال سورتونا، سورتنا مدنی دی، سورتنا مکی دی، او بیان شوی پکی خلی دی حکمنا یمومینا۔ قرآن لستن کے برکت دے، قرآن کتن کے برکت دے، سپاری دی تلکڑا تلاوتنا یمومینا۔
مومينا او طيب ملنگ لکم شعار طيب ملنگ لکم شعار کلم ډیر زیات اثر دی پمدح دا نبی دی زیب جانان دورت لوکڑی ارماننا یا مومینا قرآن لستن کے برکت دی قرآن کتن کے برکت دی سپاری دی تلکڑا تلاوتنا یا مومینا قرآن لستن کے برکت دی قرآن کتن کے برکت دی سپاری دی تلکڑا تلاوتنا یا